دنیا دے اندر انسان دی فطرت ہے اپنا تعلق کسے بندے نہ بعض دفعہ رکھدا ہے، کسے لالچ دے تحت، کسے تمے دے تحت رکھدا ہے۔ دنیا دے اندر اکثریت انہاں لوگاں دی موجود ہے، لیکن اللہ دی رضا دی خاطر کسے نہ پیار کرنا بغیر کسے لالچ اور تمے تو، یہ بہت کم لوگ نے اس معاشرے دے اندر۔ اور اچھے برے یار دی مثال اس طرح ہے، جے کسے خوشبو دی دکان تے بوو گے نا تے نبی علیہ السلام دی حدیث بھی ہے صحیح بخاری دی، خوشبو والے کو خوشبو لئیے نہ لئیے لیکن تھوڑے کپڑیاں چو خوشبو ضرور آئے گی۔ تے جے کسے لوہار کو جا کے بوو گے او دے کولوں چنگاریاں اڈ اڈ کے تھوڑے کپڑیاں تے پہن گیا، ملنا ککھ نہیں، الٹا کپڑے بھی خراب ہو جانے۔ حضرت امام سعدی رحمہ اللہ انہوں نے ایک مٹی پھڑی نا تے مٹی نو سنگیا تے وچوں خوشبو آئی تے مٹی نو پوچھتے نے مٹیے تیرے چوں خوشبو کیوں آ رہی؟ تے مٹی آندی ہے صحبت سالے ترا سالے کنن، صحبت تالے ترا تالے کنن۔ حضرت امام سعدی دا فارسی چے شعر، مٹی نے کو کیا میں 4 دن پھلاں دی محفل چ گزارے نے تاں سعدی میرے وچوں خوشبو آ رہی۔ تے امام سعدی کہندے نے صحبت سالے ترا سالے کنن، صحبت تالے ترا تالے کنن۔ پنجابی دا ترجمہ کی ہے، نیکاں دے لڑ لگیاں میری چولی چ پھل پئے، بداں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈول گئے۔ تو لہذا میرے بھائیو، دنیا دے اندر جدے نہ پیار ہونا ہے او دے نال ہی جنت چ جانا ہے۔ جدے نال پیار ہوئے گا، جدے نہ محبت ہوئے گی۔ ایک اہل دل نے کیا نا، درد مندان دی یاری ایویں جویں دکان اتاراں، درد مندان دی یاری ایویں جویں دکان اتاراں، خوشبو پاویں لئیے نہ لئیے کھلے آن ہزاراں، بے دردان دی یاری ایویں جویں دکان لوہاراں، کپڑے پاویں کنج کنج بئیے چنگاریاں پین ہزاراں۔ اس واسطے یاری چنگے بندیاں نہ رکھیا کرو جنہاں کو کچھ ملے علمی طور تے۔ نیک بندہ یار ہوئے بندہ ویکھ کے نیک بن جاندا ہے، تے جے بد بندے دی یاری ہوئے تے پھر بندہ اس حساب نہیں، او دے نال دا ہی ہو جاندا ہے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سن لو، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، من حافظ علیہا کانت لہو نور و برہانا و نجاتا یوم القیامت ومن لم یحافظ علیہا لم تکن لہو نورا ولا برہانا ولا نجاتا نجاتا وکان یوم القیامت مع قارون و فرعون و حمان و ابی بن خلف۔ جیڑا انسان اپنی نماز دی حفاظت کردا ہے
قیامت دے دن نماز جیڑی ہے اس بندے واسطے نور تے برہان بن جائے گی، اور قیامت دے دن نماز جہنم کولوں آزادی دا سبب اور ذریعہ بن جائے گی۔ جیڑا بندہ اپنی نماز دی حفاظت نہیں کردا، آئیے ذرا غور کیجئے، وہ قیامت دے دن قارون نہ ہوئے گا، فرعون نہ ہوئے گا، حمان نہ ہوئے گا، شداد نہ ہوئے گا۔ آئیے جڑے چنگے لوگ نے وہ چنگیاں نہ ہون گے، جڑے مندے لوگ نے وہ مندیاں نہ ہون گے۔ یعنی بے نماز ہارون دا ساتھ ملنا ہے، انہوں ذرا غور کریا جے، انہوں فرعون دا ساتھ ملنا ہے، قارون دا ملنا ہے، حمان دا ملنا ہے، ابی ابن خلف دا ساتھ ملنا ہے۔ انہاں لوگاں دا بے نمازاں نو ساتھ ملنا ہے جڑے اپنی نمازاں دی حفاظت نہیں کردے۔ مراد کی ہے ہر انسان نے چنگیاں نہ چنگے جان گے، مندیاں نہ مندے جان گے۔ تے میں کہنا وہ کتنا خوش نصیب انسان ہے۔ دنیا دے اندر بندہ کسی ایم پی ایم این اے کو بہے نا تو دی اڈی زمین تے نہیں لگ دی، میرا ایم این اے نہ رابطہ ہے، ایم پی اے نہ رابطہ ہے، فلانے وزیر نہ رابطہ ہے، پرائم منسٹر نہ رابطہ ہے، میرا چیف منسٹر نہ رابطہ ہے، فلانے جرنل نہ رابطہ ہے، فلانے کرنل نہ رابطہ ہے، فلانے چودھری نہ رابطہ ہے، انہاں دے نال میں ہوں جی، انہاں دا ساتھ ہے میرے نال۔ او لوگو او بندہ کنا خوش نصیب ہوئے گا جنہوں قیامت دے دن آمینہ دے لال دا ساتھ مل جائے گا۔ او دی عظمت دے کیا کہنے، انہاں دے وچوں آئیے، کیونکہ جمعہ دا ٹائم بڑا شارٹ کٹ ہوندا ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اونچی کہہ دیو، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ قرآن اعلان پیا کردا ہے، آوازاں دے دے کے اللہ فرما رہے ہیں جن نے اطاعت کر لئیے اللہ تے او دے رسول دی، قیامت دے دن او دا ساتھ نبیاں نہ ہوئے گا، شہداء صدیقین نہ ہوئے گا، شہداء نہ ہوئے گا، تے اولیاء الرحمن نہ ہوئے گا۔ آئیے ذرا غور کیجئے، ان ہستیاں دے وچوں پہلا بندہ کون ہے؟ جگاں دے پیر قرآن بھی کہہ رہا ہے، میں اپنی گل تے کردا نہیں، اللہ دے پیا حضرت معاذ بن جبل کہہ دیو رضی اللہ تعالی عنہ، پہلے حدیث سن لو، انہاں نو آقا یمن وال بھیج دینے پے، یمن وال، تے حضرت معاذ بن جبل نو نا آپ نے سواری تے بٹھایا، تے آپ نکیل پھڑی ہے، آقا پیدل جا رہے نے، معاذ نو سواری تے بٹھایا۔ ہن ذرا غور کریا جے، حضرت معاذ نے اللہ رسول تسی پیدل منو سواری تے، فرمایا ہاں معاذ تو اللہ دے دین دا مبلغ بن کے جا رہے ہیں، اور دین دے مبلغ دی قدر کریا کرو، دین دے علماء دی۔ نبی علیہ السلام دیکھو معاذ نو اونٹنی تے بٹھایا ہے، تے آپ او دی مہار پھڑ کے اللہ دے رسول نو مدینے تو باہر ودیاں کرن واسطے جا رہے نے، تے نال فرماندے نے معاذ ایک گل سن لئی، میری ایک نصیحت پلے بن لے، وصیت پلے بن لے۔ فرمایا وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ مَنْ كَانُوا وَحَيْثُ كَانُوا، فرمایا معاذ متقی لوگ جڑے نے انہاں نہ تعلق رکھنا ہے، نیک لوکاں نہ تعلق رکھنا ہے، جڑے پرہیزگار لوگ نے انہاں نہ تعلق رکھنا ہے۔ تو جتھے بھی ہوئیں گا تیرے یار نیک لوگ ہون، متقی ہون۔ اللہ فرما رہے نے، سن لو قرآن، ان اولیاءہ الا المتقون ولیکن اکثرهم لا یعلمون۔ فرمایا دنیا دے لوگوں جڑے مسجد دے متولی نے، مسجد دے صدر نے، مسجد دا خزانچی ہوئے،
مسجد دی انتظامیہ ہوئے اللہ کہندے نے انہاں نو بننا چاہیے جڑے متقی نے جڑے نیک لوگ نے نمازی لوگ نے انہاں نو مسجد دی انتظامیہ بننا چاہیے مسجد دا انتظام کرنے والے نمازی ہون نیک ہون حلال کھان والے ہون اے نہ ہوئے بے نمازاں نو مسیتاں دے بنا چھڑدے نے صدر ملک کے او بندہ مولویاں نو چیک کردا جنوں نماز نہیں آوندی خدا دی قسم کھا کے کہنا ظلم نہیں کہ ایک خطیب نے آنا جمعہ پڑھان انہوں آندے نہیں چیکنگ واسطے تھانوں رکھنا نا چیکنگ دا کہ جمعہ دیو تے انہوں چیک کون کر رہا ہے جنوں نماز نہیں ہوندی چیک کون کر رہا ہے جنوں اسلام دا نہیں پتا صرف پیسے دے زور تے ہی مسیتاں دے صدر بنا چھڑ دیو یہ دیکھو پیسہ بڑا او بھئی دین دا بھی پتا ہوئے نا انہوں کو اسلام دی واقفیت ہوئے علماء دی قدر عزت احترام دا انہوں پتا ہوئے یہ تھے جنہیں ان پڑھنے ارلے پرلے جنہاں نو دین دا نہیں پتا اسلام او کاری چیک کر رہا ہے وہ عالم خطیب چیک کر رہا ہے گو صاحب لا قیامت دی نشانی نہیں تے ہور کی یہ بہت بڑی قیامت دی نشانی